بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الرحمن الرحیم۔ اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام اعظم، امام کائنات، امام المرسلین، خاتم النبیین، مرشد اعظم جناب محمد الرسول اللہ گزشتہ کچھ دنوں تو مسلم امت دے جذبات نال کچھ غیر مسلم اور انتہائی گندے قسم دے لوگاں نے کھیلن دی کوشش کی ہے۔ ساڈے ایمان اور ساڈے جذبات اور ساڈی پیاری کتاب قرآن پاک دی بے حرمتی کر کے ایک جہنمی نے قرآن پاک دی گستاخی دا ارتکاب کیتا ہے۔ اور مسلمان شاید ہی کوئی بیدار ہوئے، اس دی توجہ ہوئے، کیونکہ مغرب نے، یہود و نصارہ نے مسلمانوں دے حکمراناں نو آپس دے اندر ایسا گم سم کر دیتا ہے کہ انہاں معاملات تے نظر رکھن دا وقت ہی نہیں۔ مگر اہل اللہ ممبر و محراب دے وارث علماء کرام ہوتے الحمدللہ بیدار نے، ہمہ تن متحرک نے،
کیونکہ ساڈا سب کچھ ہی قرآن پاک ہے، ایمان ہے ساڈا، شان سر دا تاج ہے ساڈا قرآن پاک۔ اور اس دی عظمت، اس دی شان، اس دا مقام ممبر و محراب چو علماء دے زبان چو اے تے قیامت تک انشاءاللہ جاری و ساری رہے گا۔ جدوں دی اللہ رب العزت نے اس مخلوق انسان نو بنایا ہے، انسان نو گمراہ کرن واسطے شیطان ہر دور دے اندر اپنا پورا زور لگاندا آ رہا ہے، اور اللہ رب العزت نے اس دے مقابلے دے اندر آسمان تو انبیاء نو بھیجا ہے، رسولاں نو بھیجا ہے، کتاباں نو نازل فرمایا ہے، صحائف اتارے نے۔ انہاں تمام آسمانی کتاباں چو سب نالو افضل کتاب اللہ رب العزت نے قرآن مجید نو نازل فرمایا ہے، جو کہ ہدایت دا ذریعہ ہے، برکت دا ذریعہ ہے، اطمینان، قرار اور سکون دا ذریعہ ہے۔ امام ابن قیم الجوزی رحمہ اللہ فرماندے نے کہ جس طرح اللہ رب العزت دی ذات سارے جہانا جو تمام مخلوقات جو افضل ہے نا، اسی طرح اللہ رب العزت دا کلام قرآن پاک بھی تمام کلامات جو اللہ نے افضل بنایا ہے۔ آئیے قرآن پاک اے اللہ رب العزت دا کلام ہے، اور جڑا بندہ اس قرآن نو پڑھدا ہے، محبت نال تلاوت کردا ہے، اس نو یاد رکھن دا شوق ذوق رکھدا ہے، اس دے واسطے اللہ رب العزت نے کی اعلانات کیتے نے، اور کیا اس دے بعد قیامت نو اللہ نے انعام رکھے نے، اے انشاءاللہ میں اج دے خطبہ جمعہ دے اندر دسنا چاہنا۔ دعا کرو اللہ پاک شرح صدر فرما کے صحت نال حق سچ بیان کر کے تواڈے سمیت عمل دی توفیق عطا فرما دے۔ توجہ کرنا ذرا، قرآن پاک سنیے ذرا بڑی محبت نال۔ فرمایا اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔
سبحان اللہ سبحان اللہ، قرآن قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ وار میں قربان دا جاواں، میں بڑی محبت نال اور بڑے پیار نال اج دے اس خطبہ جمعہ دے اندر جتھے پہلے سیٹنگ رکھ جو اتھے رکھ، اج دے اس خطبہ جمعہ دے اندر تساں احباب دے سامنے حرمت قرآن، عظمت قرآن، مقام قرآن، شان قرآن دے حوالے نال تساں دے سامنے کچھ موتی بکھیر نہ جانا، توجہ کر دے جانا، ذرا غور کر دے جانا، بڑی محبت نال اج دا پیغام نوٹ کر کے لے جاؤ۔ فرمایا آسمان تو آواز آندی ہے، اللہ فرماندے نے، فرمایا اتلو ما اوحی الیک من الکتاب واقیم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ فرمایا ہو دنیا جہان دے لوگو، فرمایا تلاوت کریا کرو، قرآن پڑھیا کرو، اللہ اللہ جس کتاب نو میں رحمان نے وحی کیتا ہے اتارے اپنے پیغمبر دی طرف، فرمایا وَأَقِمِ الصَّلَاةَ، فرمایا نماز قائم کریا کرو، إِنَّ الصَّلَاةَ تَنْہَی عن الفحشاء والمنکر، فرمایا نماز پڑھو گے نماز روک دیگے فحاشی تو، بے حیائی تو، برے کما تو، والا ذکر اللہ اکبر، فرمایا یاد کریا کرو اللہ رب العزت دا ذکر کریا کرو، قرآن پڑھ پڑھ کے ذکر کریا کرو، قرآن دی تلاوت کر کر کے ذکر کریا کرو، قرآن پاک نال محبت کر کر کے ذکر کریا کرو۔ ایک دو پوائنٹ مڈ تے ایک دو پوائنٹ بیس دیو، توجہ کرنا، ذرا غور کر دے جانا، بڑی محبت دا پیغام دے رہا جاننے قرآن دے پروانیو، قرآن نال محبت کرنے والو۔ قرآن کیا ہے؟ قرآن مومن دے دل دی بہار، قرآن اکھاں دی ٹھنڈک ساڈے واسطے، قرآن دل دا قرار ساڈے واسطے، قرآن ساڈے دل دا چین، قرآن ساڈی روح دی غذا، قرآن ساڈی جناب والا جند تے جان، قرآن ساڈا ایمان، قرآن ساڈے واسطے بہت بڑی نعمت ہے، قرآن ساڈے واسطے برکت دا ذریعہ، قرآن رحمت دا ذریعہ، قرآن سفارشی ہے ساڈے واسطے اللہ دی عدالت دے اندر، قرآن جنت جان دا ذریعہ تے سبب، قرآن عزت پان دا ذریعہ، قرآن کامیابی حاصل کرم دا ذریعہ، اللہ دا قرآن سننا ذرا بڑی محبت نال اور محبت کریا کرو، قرآن پاک نال سننا ذرا قرآن سننا
اور مومنہ دی نشانی بھی سننا دلاؤ قرآن آندہ ہے فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ وَالَّذِينَ يُؤْمِنُونَ بِمَا أُنزِلَ إِلَيْكَ وَمَا أُنزِلَ مِنْ قَبْلِكَ وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ آگے فرمایا اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون اللہ رب العزت نے فرمایا والذین یؤمنون بما انزل فرمایا او لوگ جڑے ایمان رکھ دینے جو اساں نازل کیتا ہے تو آٹی طرف نازل کیتا ہے وما انزل اور جو نازل کیتا ہے تو آٹے تو پہلے نازل کیتا ہے وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ فرمایا آخرت تے ایمان رکھ دینے کی معنی بنے گا میں ذرا مفہوم سمجھا دیا فرمایا جڑے لوگ ایمان رکھ دینے جو اساں اتارے ہے تو آٹے تے اتارے ہے کی اتارے ہے قرآن پاک نو اتارے ہے قرآن پاک نو نازل فرمایا ہے قرآن پاک نو بھیجیا ہے فرمایا جڑے ایمان رکھ دینے اگے فرمایا اولئک علی ھدی من ربہم فرمایا اے ہوئی لوگ ہدایت والے نے واولئک هم المفلحون فرمایا اے ہوئی لوگ فلاح پان والے نے اے ہوئی لوگ کامیاب ہونے والے نے غور کرنا درا آنا قرآن دے پروانے ہو تھانو میں تھوڑا جا کے لے جلا آنا تے قرآن پاک دیا آیات جو گلہ ہو گیا اور تھانو میں نبی پاک دا فرمان سناوا اللہ اللہ حضرت سیدنا جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ بیان کر دینے فرمان دینے نبی پاک نے فرمایا ہے حضور فرماتے نے فرمایا ایک قرآن ایسی کتاب ہے قرآن ایسی پیاری کتاب ہے فرمایا اس قرآن دی وجہ تو اللہ بڑیاں قومانو اللہ عزت عطا کر دیندہ ہے اللہ شانہ عطا کر دیندہ ہے اللہ برکتاں عطا کر دیندہ ہے اور بڑے ایسے لوگ بھی ہویا کر دینے بڑیاں ایسیاں قوماں بھی ہویا کر دیا نے جنہ قومانو اللہ گرامی دیندہ ہے اللہ عزت تو پستیاں ملے لے جاندہ ہے زوال بھی انہاں تے آ جاندہ ہے مانا کی بنے گا لاہور والے ہو ذرا سن لیا جکن لاگے فرمایا ایک قرآن ایسی کتاب ہے اللہ دی وجہ تو عزت دیندہ ہے اور جڑا اس قرآن نال پیار پا دیندہ ہے اور جڑا بندہ اس قرآن نال محبت پا لیندے اس قرآن دے لڑ لگ جاندا ہے ایڑا بندہ اس قرآن نال الفتاں پا لیندہ ہے اور جیڑا بندہ اس قرآن نال یاریاں لگا لیندہ ہے ایدیاں تلاوتاں کردہ ہے ایدیتے عمل کردہ ہے اور میرا رحمان اس بندے نو عزتاں عطا کر دیندہ ہے اور بندہ ہوئے تاں عزتاں اگر کو فیملی پڑھے تے تاں عزتاں اگر کو معاشرہ پڑھے تے تاں عزتاں
اگر کو قبیلہ پڑے تے تاں عزت اگر کو خاندان پڑے تے تاں عزت اور اگر کو قوم پڑے قوم دے اندر قرآن دا قانون آ جائے تے تا میرا رحمان عزتاں دے دیندا ہے اور جیڑی قوم اس قرآن نو پسے پشت پا دیندی ہے اور جیڑی قوم اس قرآن نو پیشاں پیشاں کر دیندی ہے اور ذرا اپنے تے غور کریے نا اور اسی بھی تے ایک معاشرہ نا اسی بھی تے ایک قوم نا اور اسی بھی تے سونے ایک خاندان نا ساڑھے خاندان دے اندر اور ساڑھے شب و روز دے اندر اسی قرآن نو کنہ کو ٹائم دینے اور میں پوچھنا جانا لاہور دے جوانوں تے بزرگوں اور دور دور تک میرا پیغام جائے گا میں ہر بندے نو سوال کرنا جانا وا اور موبائل تے چلانا ہے موبائل کھول لینا ہے ایک دن دی اندر 90 دفعہ نہیں 100 دفعہ موبائل کٹ کے وینا ہے کتے کو کال تے نہیں آئی کتے کو مس کال تے نہیں آئی کتے کو میسج تے نہیں آیا کو پیغام تے نہیں آیا کتے کو نوی خبر تے رپورٹ تے نہیں آ گئی اور 100 دفعہ کٹ کے وینا ہے کیوں نہیں اس قرآن نو دن چے 5 دفعہ بھی کھول دا کیوں نہیں اس قرآن نو ایک دن دی اندر 10 دفعہ بھی نہیں کھول دا اب کھولنا تے دور دی گالے پنڈ ہے تمی نہیں پڑھ دا سونیا قرآن لئی تو سونیا اور 10 منٹ بھی نہیں کر دا موبائلوں تے گھنٹا لگا رہنا ہے اور تائیں تے اج دا جوان ہولے ہولے سوال پاسے آن لگ پیا ہے ہولے ہولے بیرانیاں والے پاسے آن لگ پیا ہے ہولے ہولے جناب والا سوال اور اجڑن والے پاسے آن لگ پیا ہے کیوں سونیا اسا قرآن چھڑ دیتا ہے اور اسا قرآن نو غلاف چڑھا لینے خرید لیا سا دکان تو ایک قرآن نو غلاب چڑھا لیا بڑا پیارا جا بنا کے تے قرآن سا کر دے اندر سیف چے رکھ لیا سجا کے رکھ لیا اور مہینے لگ گئے سال لگ گئے اور لوگوں توڑا جم گئی اس قرآن تے اور تو کھول کے نہیں بیکھیا ہے منتظر رہا تیرا قرآن اور تیریاں راہ تک داریا قرآن اور تو نہیں کھول کے بیکھیا کھولیا کرنا اور تائیں تے کراں چو قرار مک گیا اور تائیں تے کراں چو سکون مک گیا اور تائیں تے کراں چو جناب والا بہاراں تے برکتاں مک گئیاں نے اور تائیں تے ساڑیاں اولاداں نا فرمانوں لگ پئیاں نے لاہوریو اور تائیں تے ساڑیاں اولاداں اور سونیاں بگڑن لگ پئیاں نے نانو دنیا دے شوق پہ گئے نے کیونکہ نہ کدے ماں باپ نے قرآن کھولے آئے اور نہ کدی بیٹی نے کھولے آئے تے نہ کدے بیٹے نے کھولے آئے کھولے تے پتہ لگے نا اور سونے اولاد تے سامنے قرآن کھولے کر اور قرآن بڑھیا کر آنا تینوں تھوڑا جا کے لے جلا اور جیڑا بندہ قرآن پڑھدا ہے نا اس بندے دے اور پریشان ہو گے بڑے بڑے دکھی ہو گے اور کو اولاد دا دکھی نہیں اولاد جیتی میرے رحمان نے کسے تے قرضے چڑھ گئے نے تے تاں پریشان ہے اور کوئی کاروبار وڈی بیٹھا تے تاں پریشان ہویا پیا ہے اور کوئی مہنگائیاں دا ستایا ہے اور کوئی مہنگائیاں دا مارے ہے کسے دے گھر دے اندر آٹا کوئی نہ کسے دے گھر دے اندر کھانو چیز کوئی نہ ویا میں تینوں ایک نسخہ دے جاواں یو نسخہ اور جیڑا رحمان نے ڈائریکٹ حدیث قدسی بیان فرمائی ہے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے فرمان دینے نبی پاک نے فرمایا اللہ فرمان دینے دنیا والے ہو فرمایا دو بندے نے ایک بندہ ہوئے جڑا بندہ قرآن پڑھدا رہندا ہے قرآن دیاں تلاوتاں کردا رہندا ہے اے صبح اٹھ دے تے تاں قرآن پڑھدا ہے اے کاروبار چ جا کے بندے تے تاں قرآن پڑھدا ہے اے نماز پڑھ لیندا
تے تاں دا جی کردا میں قرآن بھی پڑھ جاواں بھاویں 2 منٹ ہی پڑھ جاواں ادا جی کردا میں قرآن کھول کے تے پڑھ جا فجر پڑھدا تے تاں نال قرآن پڑھ لیندا زور پڑھدا تے قرآن پڑھ لیندا عصر پڑھدا مغرب تے عشاء پڑھدا تے تاں قرآن پڑھ لیندا اوے دا جی کردا میں ہر ویلے قرآن ہی پڑھدا رہواں ہر ویلے قرآن نال محبت کردا رہواں فرمایا دوجے پاسے او بندہ اوے دعا کردا اللہ میرے کول اولاد کوئی نہیں مینوں اولاد دے دے ایک ہو بندہ اے جناب کدی اولاد منگدا ہے پیا کدی آندا مولا قرضے بڑے چڑھ گئے نے اللہ قرضے لا دے اللہ کاروبار نہیں پیا چلدا اللہ اینو چلا دے اللہ میں بیمار ہو گیا ہاں اللہ شفاواں دے دے اللہ میں پریشان ہو گیا ہاں پریشانیاں دور کر دے فرمایا اے دوویں بندے نے فرمایا ایک میرے کول منگدا ہے پیا تے دوسرا قرآن پڑھی جاندہ ہے پیا اللہ فرماندے نے میں قرآن پڑھن والے بندے نو جڑا پڑھتا رہندا ہے اور جڑا منگتا رہندا ہے وہ منگن والے دی نسبت جڑا قرآن پڑھتا رہندا ہے میں او دیاں دعاواں پہلا قبول فرما لینا وا سمجھ لگی جے کوئی نہ گل سنے آندے توجہ کرے آج ذرا بڑی محبت کی گل ہے گل ذرا سمجھن والی کی معنی بنے گا آسمان تو آواز آندی ہے فرمایا جڑا قرآن پڑھدا رہندا ہے منگن لئی دے کول ٹائم ہی کوئی نہیں منگن لئی دے کول وقت ہی کوئی نہیں فرمایا میں عرشاں دا خالق قرآن پڑھن دی وجہ تو قرآن دیو سکاری نو اپنی رحمت نال بن منگیاں عطا کردا جانا وا میں بن منگیاں انہوں دیندہ اور سونے پڑھنا قرآن پڑھیا کر اللہ اللہ توجہ کرنا اور ایمان دی نیت نال قرآن پڑھیا کر اور جڑے بھی مسئلے ہونگے میرا رحمان انہاں مسئلے حل کر دے گا پڑھیا کر قرآن محبت کر اور رحمان کولو منگن چے کوئی عرض نہیں پر میرے رحمان نے غافر کرائیے اور ایک خصیت خصوصیت اللہ نے انہاں لئی رکھی ہے جڑے ہر ویلے قرآن پڑھ دے رہندے نے اور جڑے راتاں نو اٹھ اٹھ کے قرآن پڑھ دے نے اور جڑے تہجداں دے اندر اٹھ اٹھ کے قرآن پڑھ دے رہندے نے توجہ کرنا ذرا دھیان کرنا اور جڑے اللہ دے حکم تے عمل کر دے رہندے نے فرمایا اتلو ما اوحیا الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون توجہ کرنا ذرا دھیان کر دے جانا آؤ نا میں تمہیں اگلی گل سناواں حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ اور پہلے نمبر تے جننے بندے آپ بیٹھی ہوئے ہیں اور ہر بندے نو قرآن تے پڑھنا ہوندہ ہی ہوندہ ہے نا اور جن نہیں ہوندہ تے سکھیا کر سنیا نہیں آؤں کوئی بھی عمر کوئی بھی جناب والا مصروفیت کسے بھی سٹیپ دے اندر چلنا ہے پیا ویلا کٹ کے قاری صاحب کو اور قاری صاحب کو بیٹھ کے قرآن پڑھ لیا کر روزی کہت سکھ لیا کر توجہ کر اے میں دعا پہ آنا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرمایا کر دے سن آپ نے آکھنا میرے صحابیوں میرے دیوانیوں فرمایا قرآن سکھیا کرو میرے نہ چار صحابہ کرو سکھیا کرو میرے نہ چار قرآن دے کاریاں کرو قرآن سکھیا کرو ایک کاری دا نام حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ حضرت معاذ بن جبل حضرت زید بن ثابت حضرت سالم مولا ابو
حذیفہ فرمایا اینا چار کولوں قرآن سکھیا کرو قرآن پڑھیا کرو اور مسلمانوں تسی بھی پڑھیا کرو اپنے قرآن کرام کولوں پڑھیا کرو میں جڑی گل کرنا وبیا حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے فرما دینے نبی پاک نے فرمایا جڑا بندہ قرآن دا علم رکھ دینا قرآن پڑھنا جان دے فرمایا دی مثال اس طرح فرمایا جڑا بندہ رات بیٹھ جاندی ہے تہجد دا ٹائم ہو جاندا ہے فرمایا اے اٹھ جاندا ہے اٹھ کے نال نفل پڑھ دے تے نالے قرآن دیاں تلاوتاں پیا کردا ہے نالے قرآن پڑھدا ہے مزے لے لے کے پڑھدا ہے لذت لے لے کے پڑھدا ہے رحمان نال سرگوشیاں کر کر کے پڑھدا ہے فرمایا اس بندے دی مثال میں جویں ایک جناب والا ایک ڈبہ ہووے نا ایک جناب بورا ہووے ایک تھیلا ہووے فرمایا او دے اندر کستوری ہووے کستوری دا بھریا ہووے اور او دا منہ انج کھلا ہووے فرمایا او دے وچوں خوشبو آندے اُلے اوندے نے لوگاں تک جاندے نے لوگ او دی خوشبو نال جناب والا معطر کر دینے اپنے آپنوں اور آپ جنہا فائدہ اٹھان دینے لوگ فرمایا جنہا راتاں نو قرآن پڑھ دے اس بندے دی مثال اس تھیلے دی طرح جدے اندر کستوری تے دا منہ کھلا ہویا ہے فرمایا دوسرے پاسے جیڑا بندہ قرآن دا علم رکھ دائے راتانو نہیں اٹھ دا اٹھ کے جناب والا راتانو قرآن نہیں پڑھ دا فرمایا او دی مثال میں جویں ایک تھیلا ہووے او دے چ کستوری بھری ہووے اور او دا منہ تو کٹ کے بند کر دیتا جائے کستوری اندر ہی رہندی ہے خوشبو اندر ہی رہندی ہے او قیمتی چیزاں اندر ہی رہندیاں نے لوگاں تک فائدہ نہیں جاندا لوگاں تک کوئی جناب والا لوگ معطر نہیں ہوندے فرمایا اے جو مثال قرآن راز نو پڑھن والے دی تے نہ پڑھن والے دی اور پڑھیا کر خدا دی قسم میں تے آنا جدو تک زندہ ہے ادو تک بھی تیرے قرآن پڑھن دیاں مہکاں لوکاں نو آن گیاں اور جدو دنیا تو ٹر جائیں گا تامی مہکاں آن دیاں رہن گیاں صدقہ جاریہ بن جائے گا اور سونیا جنت چے وڑ جائے گا دھیان کرنا ذرا غور کرنا آؤ تنو تھوڑا جا کے لے جلنا قرآن اندے فرمایا اتلو ما اوحیا الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر توجہ کرنا ذرا غور کر دے جانا کستوری دی مثال دیتی ہے نبی پاک نے پھر میں محبت نہ کہوں نہ کہندہ جاواں میرے تیرے مرشد پاک جناب محمد پڑھ لو صلی اللہ علیہ وسلم حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے تلا جواب نو تلا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے تلا جواب نو تلا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے تلا جواب نو تلا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے تلا جواب نو تلا جواب رہن دے خزینے دی بات کر
خزینے دی بات نہ نگینے دی بات کر او کملیا حضور دے پسینے دی بات کر اللہ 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 خزینے دی بات نہ نگینے دی بات کر او کملیا حضور دے پسینے دی بات کر چھوڑ پران چھوڑ چھوڑ پران چھوڑ پران چھوڑ ذکر گلاب رہن دے چھوڑ جنوں سمجھ ہوندی ہے بھی باقی پاویں نہ بولو اللہ اللہ چھوڑ پران چھوڑ پران چھوڑ ذکر گلاب رہن دے تلا جواب نو تلا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے تلا جواب نو تلا جواب رہن دے حضور دا جواب جس دن دا میں پڑھیا رب دے قرآن نو جس دن دا میں پڑھیا رب دے قرآن نو سینے لایا سونے مصطفیٰ دے فرمان نو جس دن دا میں پڑھیا رب دے قرآن نو سینے لایا سونے مصطفیٰ دے فرمان نو چھوڑ پران چھوڑ پران چھوڑ اور کوئی کتاب رہن دے چھوڑ پران چھوڑ بازاؤ لوگ واسطے چھوڑ پران چھوڑ اور کوئی کتاب رہن دے تلا جواب نو تلا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے تلا جواب نو تلا جواب رہن دے حضور دے صحابہ ساڑی اکھیاں دیدار ہیں حضور دے صحابہ ساڑی اکھیاں دیدار ہیں حسن و حسین سانو جان تو پیار ہیں حضور دے صحابہ ساڑی اکھیاں دیدار ہیں حسن و حسین سانو جان تو پیار ہیں جنتی نواب نے جنتی نواب نے جنتی نواب نے نواب رہن دے تلا جواب نو تلا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے تلا جواب نو تلا جواب رہن دے اللہ اللہ توجہ کرنا ذرا غور کر دے جانا قرآن آمدے فرمایا اتلو ما اوحیا الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر والا ذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون سبحان اللہ توجہ کر دے جانا ذرا غور کر دے جانا اور میں دساں جڑا بندہ قرآن پڑھ دے قرآن دی تلاوت کر دے اور قرآن پڑھن والے ہو اور قرآن دی تلاوت کرن والے ہو قرآن پڑھن والے دی تلاوت رائے گا نہیں جایا کر دی اللہ دا اجر دنیا چ بھی دیندا ہے میرا رحمان دا اجر آخرت دے اندر بھی دیندا
دیندا ہے ایدی وجہ تو اللہ رب العزت شانہ دنیا دے اندر بھی دیندا ہے اور آخرت دے اندر بھی دیندا ہے ہن ذرا ایک حدیث سنیا جے اس بندے دے بارے جڑا بندہ قرآن دے نیڑے نہیں آندا جڑا بندہ قرآن کھول دے کوئی نہیں جڑا بندہ قرآن دی تلاوت نہیں کردا نبی پاک دی حدیث سنے ذرا او بندہ اللہ نبی پاک نے فرمایا جڑا بندہ قرآن نہیں نہ پڑھ اور جڑا بندے دے دل دے اندر قرآن نہیں نہ او فرمایا او بندے دا دل انجے جویں کو ویران گھر ہویا کردا ہے جویں کو جناب والا وحشت دی تھاں ہویا کردی ہے جویں کو جناب والا اجڑیا ہویا ڈیرا ہویا کردا ہے جس دل دے اندر قرآن نہیں جس زبان تے اور جس زبان تے قرآن نہیں ہونا خدا دی قسم اس زبان دی کوئی قدر نہیں ہو میرے رحمان دے سامنے اس زبان دی کوئی قیمت نہیں ہو میرے رحمان دے سامنے ہویا اکثر بندے جڑا میں مثال دینی چاہنا اور جیڑی تھاں اجڑ جاوے نا جس تھاں تے کوئی نہ رہندا ہوئے جس جگہ تے جناب کسے دا آن جان نہ ہوئے لوگ آندے نے تھاں اجڑ گئی ہے اور اس اجڑی جگہ تے سیانے بندے بیٹھے ہوئے ہو اس اجڑی جگہ تے اور سونیاں جنات ڈیرے لا لیندے نے اور چڑیلاں ڈیرے لا لیندیاں نے اوتے شیطان ڈیرے لا لیندا ہے اس جگہ تے جناب لوگ جاندے ہمیں ڈر دے نے اللہ ویران ہو جاندی اکثر بندے اکثر بچے تے بچیاں تے عورتاں تے جناب جوان آندے نے آ ویکھو نا جی میں مولوی صاحب چلدا سا پیا مینوں انج لگدا ہے جویں میرے پیچھے کوئی چلدا سی پیا میں رات ستا وا تے مینوں انج ہو گیا خواب دے اندر مینوں فلاں ہو گیا ہے میں فلاں جگہ تے کمرے دے اندر کلا بیٹھا سا تے جناب مینوں ڈر پیا لگدا سی او کیوں نہ تینوں ڈر لگے او کیوں نہ تیرا پیچھا شیطان کرے او کیوں نہ تیرا پیچھا جنات کرن او کیوں نہ تیرے اگے پیچھے چڑیلاں لگیاں پھرن کدی قرآن پڑھ کے نہیں ویکھیا کدی قرآن کھول کے نہیں ویکھیا او اس دل دی اندر دنیا دی ہر شے نو لے آیا ہے پر رحمان دے قرآن نو نہیں لیا سکیا مالک او اس زبان تے گپاں لے آنا ہے گانے لے آنا ہے او سونیاں چگلیاں تے غیبتاں لے آنا ہے او ہر تھاں تے تیری زبان چل دی ہے نہیں چل دی تے قرآن دی دفعہ نہیں چل دی اور نہیں چل دی اور تالے لگ جاندے نے تیری زبان نو جدوں قرآن پڑھن دی اور نہ بے آباد کریا کر نہ قدر کٹایا کر زبان دی نہ ویران کریا کر دل نو بلکہ پڑھیا کر قرآن تلاوت کریا کر قرآن پاک دی تے اچھا جے کرے گا یہ تے دنیا دیا گلاں ہو گئیاں آؤ میں تانوں آخرت دی گل سناواں تے گل اگے چلاندا جاواں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا رحمان دی عدالت لگی ہوئے گی اللہ رب العزت دی عدالت دے اندر ایک قرآن پڑھن والا بندہ جدوں آئے گا نا اللہ دی عدالت دے اندر کھڑا ہوئے گا حساب کتاب شروع ہون لگے گا تے قرآن سفارشی بن کے آ جائے گا اوے اس ویلے او بندہ بڑا ہی جناب اپنے آپ نو خوش قسمت سمجھے گا جدوں رب دی عدالت ہے قرآن سفارشاں لے کے آ جائے گا اللہ تے قرآن آ کے آکھے گا اے میرے سونے خالقا اللہ دا حساب نہ لیا دے اللہ جی میں دی سفارش لے کے آیا ہاں قرآن کی آنے مانگنا مانگے دے لئی کی مانگنا تے اے آکھے گا قرآن آکھے گا اے میرے سونے خالقا اس بندے نو لباس پہنا دے اللہ نو لباس پوا دے تے میرا رحمان اس قرآن پڑھن والے نو عزت دا لباس پہنائے گا قرآن دی سفارش تے پہنائے گا
عزت دا لباس پوا دیتا جائے گا. اے پہلا اعزاز ہو گیا. پھر سفارش کرے گا, اے آکھے گا اللہ اس بندے نو تاج پہنا دے. اللہ اے دنیا دے اندر نیندہ چھڑ کے میں قرآن نو پڑھدا رہا ہے. اللہ ٹھٹر دیاں راتاں دے اندر اے میں نو پڑھدا رہا ہے. عرشاں والیا اے کاروبار تے بیٹھا ہوندا سی تے تاں میں نو پڑھدا سی. اللہ نے دنیا تے چکر چھڑا کے میریاں تلاوتاں اکثر کردا رہا ہے. اللہ تو دنیا دے اندر بھی ادے تے کرم کیتے سن. اللہ جنوں تاج پہنا دے تے میرا رحمان اس قرآن پڑھن والے خوش بخت نو عزت دا تاج پہنائے گا. اور لوگ ویکھن گے آکھن گے اوے تے ماڑا جا بندہ دابڑے چکدا رہا ہے. اے ماڑا جا بندہ لوکاں دے گلیاں بازاراں دیاں صفائیاں کردا رہا ہے. اے تے جناب مزدوریاں کردا رہا ہے. غریب جا بندہ سی اج اینو ایڈیاں اونچیاں شاناں مل گئیاں نے سر تے تاج پایا ہے. او ایڈا قیمتی تاج ہوئے گا لاہوریو خدا دی قسم ساری کائنات دیاں دولتاں مل کے اس تاج دے ایک موتی دا مقابلہ نہیں کر سکتیاں. کس دولت دے پیچھے لگ کے قرآن پلا بیٹھا ہے. وہ کس کاروبار دے پیچھے لگ کے قرآن پلا بیٹھا ہے. وہ کس فیکٹری کارخانے دے پیچھے لگ کے قرآن پلا بیٹھا ہے. نام بلایا کر اگلی سفارش کرے گا آکے گا عرشاں والیا ایدے تے راضی ہو جا. اللہ دنیا تے پڑھ کے کوشش کردا رہا تو راضی ہو جائے. اللہ جیدے تے راضی ہو جا آسمان تو آواز آئے گی اوے بندیا اور قرآن پڑھتا رہا ہے جا قرآن پڑھن دی وجہ تو اے دی سفارش من کے تو آج میں اپنی رحمت نال تیرے تے راضی ہو گیا ماں خوش ہو گیا. تے جدو رحمان راضی تے بیڑے پار ہو جان گے جنتاں لب جان گیاں کیویں لبن گیاں اگے چلنا ذرا اللہ اللہ سنیا جے ذرا توجہ کریا جے میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا ہے حضور پاک نے اس طرح میرے نبی دا دور ہے تے میرے آقا نا اینڈ ایک قافلہ لشکر بھیجن لگے نے جان دیو حضور پاک کوئی بھی اہم کام ہویا کردا میرے پیغمبر اس معاملے دے اندر سب تو اگے انہاں لوکاں نو کیتا کردے سن جنہاں نو قرآن نال پیار ہوندا جڑے قرآن دیاں تلاوتاں کیتا کردے تے میرے آقا نے قرآن دے کاری نو اس جناب لشکر دا صدر بنا دیتا ہے اس لشکر دا امیر بنا چھڑیا ہے تے میرے آقا نے لشکر روانہ کیتا ہے. اے امیر لشکر نمازاں پڑھاندا سن لو ذرا گن لا کے گل سنیا جے لاہوریو گل بڑی پتے والی جے. اے امیر لشکر جیڑا اے نمازاں پڑھاندا ہے ہر نماز چے ایکو ہی سورت پڑھی جاندا ہے پتہ جے کی پڑھدا ہے اے ہر نماز دی ہر رکعت پڑھی جاندا ہے قرات والیاں نمازاں دے اندر اے پڑھدا کی الحمدللہ پڑھدا ہے پھر پڑھدا ہے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. فجر کوئی بھی نماز تے نال ضرور پڑھتا ہے انہاں کیا ہو رہے ہوندی ہے حضور پیچھے مقتدیاں کیا ہو لگدا ہے کوئی ہوندی سو نبی پاک نے تینوں جناب کاری سمجھ کے امیر بنا کے بھیجا ہے. بہرحال ایک قافلہ واپس آیا کچھ لوگ اوندیاں حضور دے در دولت تے حاضر ہو گئے آ کے اندر سونیا اسی ایک شکایت لے کے آئے ہیں کدی شکایت جے قاری صاحب دی شکایت ہے مولوی صاحب دی شکایت ہے جنہاں نو امیر بنا کے بھیجیا سی اسی انہاں دیاں شکایتاں لے کے آئے ہیں. فرمایا کی شکایت سونیا ہر نماز جے سورت اخلاص ہی پڑھ دے رہے قل هو اللہ احد پڑھ دے
رہنے میرے آقا نے بلا لیا قاری صاحب نو آؤ نا قاری صاحب ذرا اس گل دا جواب تے دیو نا اے جناب والا قاری صاحب بہ گئے تے میرے آقا نے پوچھیا فرمایا کیوں ہر رکعت تسی سورۃ اخلاص ہی پڑھ دے رہے ہو اللہ اللہ تے قاری صاحب آدھے نے سونیا مینوں اس سورت نال پیار بڑا ہے مینوں اس سورت نال محبت بڑی ہے فرمایا کیوں محبت ہے فرمایا اس سورت دی اندر رحمان دی وحدانیت بیان ہوئی ہے اللہ دی الوہیت بیان ہوئی ہے مینوں تاں پسند ہے مینوں تاں اے دے نال پیار بڑا ہے تے ہن جننے بیٹھی او تڑپ جایا جے کئی بیچارے ڈر دے دھوپے بیٹھے نے ٹھنڈ نہ لگ جائے انہاں دے اپنے مقدر سنیا جے ذرا دھیان نال گل سنیا جے اللہ اللہ تے میرے آقا نو جدوں اینے آکھیا نا سونیا مینوں تاں پیار اس صورت نال میں تاں پڑھدا رہیا ہاں تے میرے آقا فرماتے نے فرمایا دیوانیاں جا تینوں اس قرآن دی ایک سورت نال پیار ہے اس قرآن دی ایک سورت دی محبت دی وجہ تو اللہ پاک نے تیرے تے جنت نو واجب فرما چھڑیا ہے ایک سورت دی وجہ تو جنوں سارے قرآن نال پیار ہوئے او دے مقام دا کی عالم ہوئے گا جنوں سارے قرآن نال محبت ہونو دی عظمت دا کی عالم ہوئے گا جنت بھی میں ابتدا تو گل کراں قرآن پڑھے گا دنیا تے برکتاں لب دیاں نہیں عزتاں لب دیاں نہیں قرآن پڑھے گا اور میرا رحمان تینوں برکتاں عطا کر دے گا قرآن بڑھے گا قیامت نو رحمان دی عدالت سفارشاں کرے گا قرآن پڑھے گا پیار کرے گا اللہ دے بدلے تینوں اپنی جنت عطا کر دے گا اوے تے بس نہیں لاہوریو اولاداں میں ہر ولی رونا رونا وا اج بھی یہ پیغام دیاں گا پڑھے لکھے لوگ بیٹھے ہوئے ہو اولاداں نو پڑھانا یونیورسٹی کالج اکیڈمی سکول بڑے جناب والا بڑے کوشش نال انہاں نو سکول بھیجنا بچے نو اے جناب دھند پئی ہوے سردی ہوے کوئی بھی موسم ہوے تو رات لیٹ ستا ہوے اینو سکولے چھڈن بچیاں نو جانا ہے محبت نال جانا ہے فکر نال جانا ہے اور تو نہ موجود ہوے انہاں بچیاں دی ماں آپ لے جاندی سکولے چھڈاواں اور کاش میری قوم چ انہاں ولولا قرآن پڑھان دی خاطر ہوندا کاش تو مسجد واسطے لے کے اوندو بچیاں نو اور کاش تو اپنے تیاں تے پتاں نو قرآن پڑھاندو جاننا جڑا بندہ اپنی اولاد نو قرآن پڑھاندا ہے نا قیامت دا دن ہوئے گا میرا رحمان اس بندے نو بھی جناب والا انہاں ماں باپ نو بھی تاج پہنایا جائے گا حافظ قرآن دے کہن تے اللہ جنت دا داخلہ 10 لوکاں نو دے گا توجہ کرنا ذرا بڑی محبت نہ ذرا گل مکان دے جا بھی میں تواڈے سامنے ایک اور گل رکھنی جانا وا اور جے اپنی اولاد نو قرآن بنائے گا اے تیرے واسطے صدقہ جاریہ بن جان گے توجہ کرنی ذرا ہوسی محشر دا میدانے ہوسی محشر دا میدانے فرمیسی رب رحمانے قرآن والے اچ شان والے قرآن والے اچ شان والے ہوسی محشر دا میدانے ہوسی محشر دا میدانے فرمیسی رب رحمانے قرآن والے اچ شان والے نظر آسن وچ خزینے نظر آسن وچ خزینے کئی چمک دے حسن سینے ایمان والے اچ شان والے ایمان والے اچ شان والے حافظ قرآن دا آوے 10 جنت وچ لے جاوے حافظ قرآن دا آوے 10 جنت نو لے جاوے اج اس نو حق ہے
حاصل جنوں مرضی اے بخشاوے جنوں مرضی اے بخشاوے جنوں مرضی اے بخشاوے ماں باپ بلائے جاسن ماں باپ بلائے جاسن اوتھے تاج پوائے جاسن ماں باپ بلائے جاسن اوتھے تاج پوائے جاسن پہچان والے اچ شان والے قرآن والے اٹھ شان والے ہو سی محشر دا میدان ہو سی محشر دا میدان فرمے سی رب رحمان قرآن والے اٹھ شان والے قرآن والے اٹھ شان والے قرآن والے اٹھ شان والے قرآن کلام الہی اید وانگ کتاب نکائی قرآن کلام الہی اید وانگ کتاب نکائی اسی ہاں کتنے خوش قسمت ساڑے حصے دولت آئی ساڑے حصے دولت آئی اوتھے بولن گے اے رشتے اوتھے بولن گے اے رشتے جدو کرسن تول فرشتے جدو کرسن تول فرشتے میزان والے اچ شان والے میزان والے اچ شان والے ہو سی محشر دا میدان فرمے سی رب رحمان قرآن والے اچ شان والے قرآن والے اچ شان والے توجہ کرنا ذرا غور کر دے جرا پڑھاؤ اپنے پتر نو قرآن پڑھاؤ اپنی بیٹی نو قرآن پڑھانا اپنی نسل نو قرآن اور پڑھانا اپنی اولاداں نو قرآن اور سینے دے اندر سیو کر جاؤ قرآن سیو کر جانا سونیا انہاں دے سینے دے اندر قرآن دا ورد جاری کر جاؤ توجہ کرنا ذرا آؤنا میں آخری گلاں کراں تے گل مکاندا جاواں ایک بندہ ہے بہت بڑا ڈاکو ہے یہ جناب والا دا نام ہے بشر بن حافی یہ بشر نامی بندہ ہے وقت دا بڑا بڑا ڈاکو ہے یہ جناب والا ایک دن کروں نکلی ہے غربتانے جیب چے پیسہ تیلا کوئی نہیں ایکو دینارے ویکھیا جے قرآن دی وجہ تو دنیا بدل دی کیویں میں غور نہ گل سن لیا جے یہ جناب والا جیب دی اندر ایکو دینارے تے بھوک بڑی لگی ہوئی ہے بھوک نے ستایا ہوا ہے انج نکلیا ہے راہ جاندیاں اچانک دی نظر پہ جاندی ہے نظر پئی ہے تے جناب سامنے ایک گندگی دا ڈھیر ہے اودے تے پرچی پئی ہوئی ہے اس پرچی تے قرآن تے کچھ حروف لکھے ہوئے نے جنہاں دے اندر قرآن دا لفظ اللہ بھی لکھیا ہوا ہے یہ جناب والا ہے ڈاکو ہے اے دل دی اندر محبت جاگی ہے سگاں ہو کے فٹافٹ اس پرچی نو پھڑ لیا ہے اس کاغذ دے ٹکڑے نو پکڑ لیا ہے تے پکڑ کے نے اپنے کپڑے نال صاف کر لیا تے جناب انج پکڑ کے دیکھن لگ پیا تے نالے رون لگ پیا ہے آدھے قرآن لکھیا ہویا ہے تے مینوں پالن والے رحمان دا نام لکھیا ہویا ہے تے کاغذ دا ٹکڑا کتھے گندگی تے ٹیر دے اتے بکھریا پھر دے انہیں اج جناب سینے نال لا لیا لاہوریو اے جناب لے کے تے بازار چلا گیا ہے ہن سوچی پہ گئی ہے بھوک بھی لگی ہے تے نو بھی کسے سیو جگہ تے رکھنا ہے تے جیب دے اندر ایکو دینار ہے آندہ روٹیاں پھر کھاواں گے پہلا یہ دینار میں پیار کر لواں تے اے جناب والا انہیں ایک دینار ایک درہم دیو تو جناب خوشبو لئیے خوشبو لے کے اس پرچی تے لگا دا اپنا سو کے
انہیں پرچی تے لگائیے لے کے تے باہر درخت لبن لگ پیا کہ درخت نظر آیا ہے تے درخت نظر آیا اے درخت دے اتے چڑھ گیا ہے اتے چڑھ کے تے جناب سب تو اوپر جا کے اس بندے نے جا کے اے جناب اس پرچی نو جی دے تے قرآن دے حروف لکھے نے اتے جا کے کتے اٹکا دیتا ہے اے جناب والا نیچے نہ گرے اے اللہ دے شاعر اللہ دے قرآن اللہ دے نام دی تعظیم کیتی ہے تے جناب والا محبت نال کیتی ہے اللہ اللہ اس تعظیم دے بارے جڑا قرآن دی عزت کردا ہے رحمان دی عزت کردا ہے شاعر اللہ دی عزت توقیر کردا ہے اللہ دے نام دی توقیر کردا ہے او دے بارے قرآن نے پتہ جے کی آکھیا ہے توجہ نال ذرا گل سن لیا جے غور کریا جے قرآن آندا ہے فرمایا ذالک ومن عظم شائر اللہ فإنها من تقوی القلوب فرمایا جیڑا بندہ تعظیم کر دے اللہ دے شاعر دی اللہ پاک دے جناب والے نام دی اور اللہ دیاں لگائیاں گئیاں حداں دی تعظیم کر دے عزت کر دے او دے دل دے اندر اللہ تقوی پیدا کر دیندا ہے اللہ دے تے رحمتاں کر دیندا انہوں عزتاں عطا کر دیندا ہے جڑا اس کتاب دی عزت کرتا میں اپنے لفظاں تے گل کراں تے اینے جناب لٹکا دتے اور میرے رحمان نو دا نام پسند آیا ہے اللہ نے دل دی دنیا بدل دیتی ہے انہوں قرآن دی محبت پیدا ہو گئی تے سیدھا مسجد تے چلا گیا ہے مسجد دے اندر چلا گیا ہے توبہ پیا کر دے تے قرآن پڑھی جاندا ہے پیا قرآن پڑھی جاندا ہے پیا وقت لگیا ٹائم گزریا اس بشر ڈاکو نے اللہ کو توبہ کیتی تے قرآن دا حافظ بن گیا ہے انہیں قرآن نو یاد کر لیا ہے اللہ نے انہیں نشان دیتی ہے میرے رحمان نے اس بندے نو اس دور دا ولی بنا چھڑیا ہے ولی ایسا بنایا ہے کہ رحمان کو لو جو بھی منگدا ہے میرا رحمان دی دعا رد نہیں کردا اللہ دی دعا دی بھی عزت کردا ہے اللہ انہوں عزتاں بھی دتیاں نے کس وجہ تو انہیں قرآن دی عزت کی دیئے اللہ دے نام دی عزت کی دیئے اور میرے رحمان نے انہوں عزت دیتی ہے عزت دیتی ہے کہ اپنا دوست بنا لیا اپنا ولی بنا لیا لوگ دور دور دے علاقیاں تو ہوندے میں آگے اس بندے کو دعاواں کراندے نے اور کدی دنیا ڈر دی سی آج دنیا آکے تے دے کو دعاواں کران دیئے اور سونے کدی وجہ تو قرآن دی وجہ تو اور لڑ تو لگ جا دنیا آخرت دے ابدر میرا رحمان تیریاں نسلانوی قرآن دی محبت دی وجہ تو عزتاں عطا کر دے گا قرآن پڑھئے ہم غیر کو کیا کہے کہ تم نے گستاخی کی ہے ہم اس کو کیا کہے ہم اپنے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے ہم نے بھلا دیا قرآن کو ہم چھوڑ گئے قرآن کو ہم بھول گئے قرآن کو ہمارے جوانوں کے ہاتھوں میں کبھی ہوا کرتا تھا قرآن ہوا کرتا تھا ان کی جیبوں میں قرآن ہوتا تھا ان کی زبانوں پہ شوقِ قرآن ہوا کرتا تھا اور میرے جوان ملت کے مسلم جوانوں ان کے سینوں میں کبھی قرآن کی محبت ہوا کرتی تھی اور آج ان کے سینوں میں موبائل رہ گیا ان کے سینوں میں ٹک ٹاک رہ گیا ان کے جذبات میں موبائل جیسی گندی ایپس رہ گئی یہ موبائل کے ہو کے رہ گئے بھلا دیا انہوں نے قرآن کو آؤ قرآن کے ساتھ جڑ جاؤ محبت کیجئے پیار کیجئے اور اللہ کی قسم ہے میں یہ پیغام دے کے جا رہا ہوں غیر مسلم اور بے غیرت قسم کے لوگ غیر مسلم یہود و نصارہ مغربی قرآن کے دشمن مسلمانوں کے دشمن اسلام کے دشمن زور لگا لے قیامت تک زور لگا لے قرآن کو مٹانے کا اللہ کی قسم اس کی حفاظت کا ذمہ میرے خالق نے اٹھایا ہوا ہے اور جائیے لکھ لیجئے قرآن پھاڑنے والے پھاڑ رہے ہیں
مر جائیں گے، ذلیل ہو جائیں گے۔ میرے رحمان نے پہلے بھی عبرت کا نشان بنایا، قرآن کی حرمت کو پامال کرنے والوں کو اب بھی بنائے گا۔ اور واللہ العظیم سنو، قرآن کل بھی زندہ تھا، قرآن کل بھی محفوظ تھا، قرآن آج بھی محفوظ ہے، اور قیامت کی دیواروں تک انشاءاللہ مومنوں کے سینوں میں انشاءاللہ قرآن محفوظ رہے گا۔ آپ کو انشاءاللہ جوانوں شوق پیدا کرو، ولولہ پیدا کرو۔ انشاءاللہ ہم نے اپنے بیٹوں کو قرآن یاد کروانا ہے۔ وہ وقت آئے گا جب انشاءاللہ ہر علاقے سے، ہر گھر سے قرآن کے قاری نکلیں گے، قرآن کے حافظ نکلیں گے۔ ہم نے ایسے ان کا مقابلہ کرنا ہے، ہم نے ایسے ان کے سامنے کھڑے ہونا ہے۔ اور اگر صرف ہم موبائلوں کے چکروں میں، پب جی کے چکروں میں اور ان جناب دیگر کھیکھڑوں کے چکروں میں لگے رہے تو ہم بالکل زوال کے دہانے پہ ہیں، مٹ جائیں گے۔ جن قوموں نے قرآن کو توڑا ہے ختم ہو گئی ہے، نشان مٹ گئے۔ جنہوں نے اس کو تھاما ہے میرے رب نے ان کا نام قیامت تک کے لیے زندہ رکھا ہے، ان کو عزتوں سے نوازا ہے، دنیا میں بھی آخرت میں بھی۔ آئیے اس کو تھام لیجئے، محبت کر لیجئے۔ اللہ کو دعا ہے اللہ سانو قرآن دی محبت پکی سچی نصیب فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔